حضرت پیر جماعت علی شاہ محدث علی پوری رحمت الرحمان ٹر گئے نا مدینہ شریف تے آپ دے مگر کافی آپ دے مرید سن تے او اگو دی کتا آ گیا آپ دے مرید نے تھلو پتھر پھڑیا تو کتے نو ماریا تو کتے دی لات جا لگا وہ لنگڑان لگ پیا پیر جماعت علی شاہ نے فوری اس کتے نو پھڑ لیا اپنی دستار لائی دستار لا کے کتے دی لات ولیٹنی شروع کی تھی مریداں کیا حضور کی ماجرا ہے فرمایا اینو تے کتے نو وٹا تے نہیں سی نہ مارنا ادھے نالوں بہتر سی تو مینوں ماردا اے ویندا نہیں شہر کدے اے کدے شہر دا کتا ہے محبوب دے شہر دے کتے بھی چنگے ہوتے نے تے جڑے ہون انسان افضلیت دا درجہ بھی رکھن اشرف المخلوق بھی ہون انہاں دا کتنا مرتبہ تے مقام آپ دی نظر چوئے گا تے پھر داتا گنج بخش علی حجویری جنہ دے متعلق حضرت پیران پیر دستگیر قندیل نورانی محبوب سبحانی شباز لامکانی سیدنا عبدالقادر جیلانی الحسنی والحسینی فرمایا ہے اگر میری زندگی داتا صاحب نے مل دے تو میں انہوں دی ہتھاں میں ضرور بائت کر دا تسی اس داتا گنج بخش علی حجویری دے قدمہ چ رہندے ہو جنہ نے صرف ایک معین الدین چشتی اجمیری نو انڈیا چ کلیا ہے تے 90 لاکھ ہندو نو کلمہ پڑھا کے مصطفیٰ دا دیوانہ بنا چھڑیا او داتا گنج بخش علی حجویری جنہ دی بارگاہ چوں صبح فجر تو پہلے ہی فیض لٹن واسطے بڑے بڑے عمراء تے زمراء تے کئی فقیر ساری ساری رات داتا دے قدمہ چ بہ کے فیض لٹ دے نے نالے یاد خدا وچ مست رہندے نے نالے محبوب دے عشق وچ مست رہندے انہاں دے شہر دے نگری دے لوگ ہون تے میرے واسطے انتہائی قابل احترام نے تو میں آ جاندے نے تسی میرے توجہ کرے ہون گے سارے ہون گے انشاءاللہ حضرات توجہ ہو گئے اللہ تعالیٰ نے قرآن کریم کے اندر ارشاد فرمایا وَرَفَعْنَا لَكَ ذِكْرَكَ اے محبوب ہم نے آپ کا ذکر آپ کی خاطر بڑا بلند کر دیا ہے اے حضرت مولانا قاری بابر صاحب قرآن کریم دی تلاوت کر رہے سن یقین جانو دل باغ باغ ہو رہا سی ایڈا بزرگ آدمی تے ایڈا سونا قرآن پڑھے بڑی پیاری انہوں نے تلاوت فرمائی اس قرآن وچوں مرض کر رہے ہیں اللہ فرماندہ وَرَفَعْنَا لَكَ ذِكْرَكَ اے محبوب صلی اللہ علیہ وآلہ وسلم ہم نے آپ کا ذکر آپ کی خاطر بڑا بلند کر دیا ہے یا اللہ ذکر کنہ کو بلند کیتا ہے اللہ فرماندہ ہے جتھو تک میں خدا دی خدائی ہے اتھو تک میرے سونے حبیب دی مصطفی ہے یا اللہ صرف ذکر بلند کیتا ہے فرمایا نہیں محبوب دا ذکر بھی بلند کیتا ہے تے محبوب دا جسم بھی بلند کیتا ہے اس مقام تے اگر حضور دے معراج دا تذکرہ کرا بڑا طویل موضوع ہو جانا ہے جس عنوان تے میں گفتگو کر کے تواڈے ذہن نشین چند مروزات کرنا چاہنا وہ اے ہے وَرَفَعْنَا لَكَ ذِكْرَكَ سارے بندے قرآن پڑھو وَرَفَعْنَا لَكَ ذِكْرَكَ قرآن پڑھو وَرَفَعْنَا لَكَ میرا ایمان ہے جنہیں قرآن سمجھ لیا انہیں ساری کائنات سمجھ لی کیونکہ ہر چیز دا علم قرآن کے اندر ہے جغرافی دا علم قرآن کے اندر ریاضی دا علم قرآن کے اندر سائنس دا علم قرآن کے اندر ٹیکنالوجی دا علم قرآن کے اندر زمینہ دا ذکر قرآن کے اندر آسمانہ دا ذکر قرآن کے اندر مشرق دا ذکر قرآن کے اندر مغرب دا ذکر قرآن کے اندر شمال دا ذکر قرآن کے اندر جنوب دا ذکر قرآن کے اندر معرفت دیا باتاں قرآن کے اندر چاند دا ذکر قرآن کے اندر ستارے دا ذکر قرآن کے اندر سورج دا ذکر قرآن کے اندر روشنی دا ذکر قرآن کے اندر دن دا ذکر قرآن کے اندر رات دا ذکر قرآن کے اندر پہاڑوں دا ذکر قرآن کے اندر چوٹیاں دا ذکر قرآن کے اندر حضرات سمندر دا ذکر قرآن کے اندر طغیانیہ دا ذکر قرآن کے اندر لہراں دا ذکر قرآن کے اندر موجاں دا ذکر قرآن کے اندر حضرات دریا دا ذکر قرآن کے اندر تصوف دا ذکر قرآن کے اندر معرفت دیا باتاں قرآن کے اندر مکے دیا باتاں قرآن کے اندر مدینے دے تذکرے قرآن کے اندر حضرات نبیان دے ذکر قرآن کے اندر صدیقان دا ذکر قرآن کے اندر شہیدان دا ذکر قرآن کے اندر ولیان دا ذکر قرآن کے اندر ماں تے باپ دا ذکر قرآن کے اندر احترام دا ذکر قرآن کے اندر انسان دی پیدائش دا تذکرہ تے ذکر قرآن کے اندر ضابطہ حیات زندگی گزارن دا طریقہ تے سلیقہ قرآن کے اندر موت دا ذکر قرآن کے اندر قبر دا ذکر قرآن کے اندر قیامت دا ذکر قرآن کے اندر محشر دا ذکر قرآن کے اندر حضرات جہنم دے انگاریاں دیا گلاں قرآن کے اندر جنت دے نظارے قرآن کے اندر ہر چیز تا علم قرآن کے اندر ہے کہ قرآن سارے دا سارا میرے مصطفیٰ دیاں عداوہ بن کے نازل ہویا ہے میری سرکار صحابہ کو خطاب کرن
میری سرکار صحابہ نو خطاب کرن تے ذکر قرآن دے اندر حضور غلامہ دی تربیت فرمان تے ذکر قرآن دے اندر میری سرکار میدان جہاد دے اندر ذکر قرآن دے اندر حضور بدر دے اندر ذکر قرآن دے اندر حضور احد دے اندر ذکر قرآن دے اندر حضور خندق دے اندر ذکر قرآن دے اندر حضرات حضور خیبر دے اندر ذکر قرآن دے اندر میرے نبی دے ید اللہ دے گورے گورے ہاتھ تے ذکر قرآن دے اندر علم نشرات سینہ تے ذکر قرآن دے اندر حامیم دے کنڈل تے ذکر قرآن دے اندر یاسین دا سہرا تے ذکر قرآن دے اندر والامرکا دی جان تے ذکر قرآن دے اندر یاسین دے خوبصورت دندان تے ذکر قرآن دے اندر میرا نبی مکے دے اندر ذکر قرآن دے اندر حضور مدینے دے اندر ذکر قرآن دے اندر حضور قیام دے اندر ذکر قرآن دے اندر حضور رکوع دے اندر ذکر قرآن دے اندر حضور سجود دے اندر ذکر قرآن دے اندر حضور پہاڑ دے اوتے ذکر قرآن دے اندر حضور غار دے اندر ذکر قرآن دے اندر حضرات میرے نبی اپنی زلفاں نو تیل لگان تے ذکر قرآن دے اندر حضور چادر لے کے بستر تے آرام فرمان تے ذکر قرآن دے اندر حضور چادر اتارن تے ذکر قرآن دے اندر معراج دی شب میرے نبی لا مقام دیاں بلندیاں تے جان تے ذکر قرآن دے اندر سارے نبیاں تو بعد حضور بشریت دا لبادہ اوڑھ کے شرابہ نور بن کے اس کائنات وچ تشریف لیان تے اللہ ذکر قرآن دے اندر بیان فرماندا ہے اس پاک پکیزہ کتاب وچوں اللہ تے افضل کتاب وچوں کتاب شفا وچوں کتاب مبین وچوں کتاب لا ریب وچوں کتاب ماں وچوں کتاب سردار وچوں کتاب اعلی وچوں جڑی بات میں تساں نیک لوکاں دے ذہن نشین کرنا چاہنا او اے ہے ورفعنا لک ذکرک ایک دفعہ سارے مسلمان تسی بیٹھے ہو ایک دفعہ اچھی بولو ورفعنا لک ذکرک ہر بندہ قرآن نہیں پڑھ سکتا ہر بندہ سبحان اللہ نہیں کہہ سکتا اے درخت نے نا بے شک اے تے آرٹیفیشل لگے نے اندر درخت دوجے لگے نے انہاں دا پتا جڑا ہے نا اپنی مرضی نال نہیں ہلدا اے پتے ادو ہلدے نے جدوں اللہ دی مرضی ہوے تے میری تہاڈی زبان اپنی مرضی نال ہلنی ہے قطعی طور تے نہیں اللہ دی مرضی نال او بندہ ہی سبحان اللہ کہہ سکدا ہے جدی زبان نو اللہ پہلا پسند کردا ہے پھر توفیق دیندا ہے پھر او دے کولوں اپنے تے اپنے یار دیاں تعریفاں کرا لیندا ہے اونچا بولو ذرا محبت نال سبحان اللہ حضرات توجہ ہوئے تسی سارے عزتدار لوگ ہو قرآن کریم دا مطالعہ کرو قرآن پاک دے اندر بیٹا بیٹھ جا نیچے آرام نال بیٹھ جا قرآن کریم دا مطالعہ کرو قرآن پاک دے اندر اللہ تعالیٰ نے انبیاء دے ذکر دیا باتاں بیان فرمائیاں نے اللہ فرماندا ہے وذکر فی الکتاب ابراہیم انہ کان صدیقا نبیا سورہ مریم اللہ فرماندا ہے قرآن پڑھنے والے میرے ابراہیم دا ذکر کر چونکہ ابراہیم میرا نبی ہے صدیق ہے سچا ہے وذکر فی الکتاب ادریس سورہ مریم اللہ فرماندا ہے قرآن پڑھنے والے میرے ادریس نبی پیغمبر دا ذکر بھی کر وذکر فی الکتاب مریم اے قرآن پڑھنے والے میری ولیہ بندی مریم دا ذکر بھی کر تسی پورا قرآن پڑھ لو رب نے کسے جگہ تے اے گل نہیں کیتی وذکر فی الکتاب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم کہ اے قرآن پڑھنے والے تو حضرت محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دا ذکر کر یا حضرت احمد دا ذکر کر نانا رب فرماندا ہے کائنات علیہ آدم دا ذکر تسی کرو نوح دا ذکر تسی کرو شیس دا ذکر تسی کرو ابراہیم دا ذکر تسی کرو اسماعیل دا ذکر تسی کرو ادریس دا ذکر تسی کرو یحییٰ دا ذکر تسی کرو ہارون دا ذکر تسی کرو یوسف دا ذکر تسی کرو یعقوب دا ذکر تسی کرو موسیٰ دا ذکر تسی کرو عیسیٰ دا ذکر تسی کرو میری ولیہ بندی مریم دا ذکر تسی کرو کائنات علیو نبیاں دا ذکر تسی کرو تے رہی گل آمینہ دے لال دی ورفعنا لک ذکرک او دا ذکر میں بڑا بلند کر چھڑیا سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ نے اے بھی نہیں آکھیا کملی والیا تیری ولادت باسعادت ہوئے گی اس تو بعد کوئی بچہ پیدا ہوئے گا اے بچے چپ کر جاؤ بس اللہ نے اے نہیں آکھیا کملی والیا تیری ولادت باسعادت ہوئے گی اس تو بعد کوئی بچہ پیدا ہوئے گا وہ مسجد میں جائے گا قرآن دا ناظرہ پڑھے گا پھر حفظ کرے گا پھر ترجمہ پڑھے گا پھر کتاباں پڑھے گا پھر مولوی بنے گا پھر مفتی بنے گا پھر مفکر بنے گا پھر محدث بنے گا پھر پیر بنے گا پھر خطیب بنے گا پھر ممبر تے بیٹھ کے تیرا ذکر تے تیریاں شانہ بیان کرے گا فرمایا نہیں کملی والیا تیرا ذکر کسے حافظ دا محتاج نہیں تیرا ذکر کسے قاری دا محتاج نہیں سبحان اللہ تسی نام ہی آکھو جڑے جملے میں بیان کرنے نے قاری جانے نے سونیا تیرا ذکر کسے حافظ دا محتاج نہیں کسے قاری دا محتاج نہیں تیرا ذکر کسے نعت خواں دا محتاج نہیں تیرا ذکر کسے نقیب دا محتاج نہیں تیرا ذکر کسے خطیب دا محتاج نہیں تیرا ذکر کسے مفتی دا محتاج نہیں تیرا ذکر کسے مفکر دا محتاج نہیں تیرا ذکر کسے محدث دا محتاج نہیں تیرا ذکر کسے پیر امیر غریب دا
دنیا دار دا محتاج نہیں سونیا، جیڑا جیڑا تیرا ذکر کرے گا اودی اودی بخشش دا سامان بنے گا، کوئی کرے یا نہ کرے وارفعنا لک ذکرک، اساں تیرا ذکر بڑا بلند کر چھڑیا ہے۔ ایک دفعہ سارے بولو ذرا سبحان اللہ۔ جڑی تقریر میں تو پیار نہ سنانی سی نا وہ گئی جب موقع، ہون جڑا بندہ اچھی نہ بولے میں تقریر چھڑ کو دے کول آ جانا ہے، انہوں میں کھڑا کرنا ہے، دعائے قنوت بھی سننی ہے تے نماز جنازہ بھی میں پورا سننا ہے۔ صوفی ٹائپ نات خان آزم چشتی بڑی پیاری منڈ کٹ گیا ہے، انہیں آکھیا ذکر نبی دا یوس ویلے دا جدو کون مکانی ہی نہیں اسی نہ چند نہ سورج تے نہ تارے او تو زمین آسمانی بھی نہیں اسی آدم آدم اے ہوا والا او تو نام و نشانی بھی نہیں اے نہیں سی۔ مہربانی جناب، بہت اچھا ساؤنڈ ہے، اللہ تعالیٰ برکت دے، تھوڑے رزق چ اللہ برکت عطا فرمائے، بہت کامیاب آدمی۔ حضرات توجہ دیا جائے، اے مبارک ذکر اللہ اکبر کبیرہ، اللہ کریم نے سب تو پہلا اجتماعی طور تے عالم ارواح دے اندر اللہ نے نبیاں دیاں روحاں نو جمع کر لیا۔ اللہ فرمایا اے نبیاں دیاں روحو جی مولا، اللہ دا میرے نال اج وعدہ کرو، میں قرآن پڑھن لگا، پڑھو ذرا سبحان اللہ۔ اللہ دا قرآن اعلان کر رہی ہے وَإِذَا خَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ، اللہ کہنا نبیاں دیاں روحو اج میرے نال وعدہ کر لو۔ اللہ کیڑی گل دا؟ فرمایا جدوں میں تانوں شاناں دے کے گلاں، رسالتاں دے کے گلاں، مقام دے کے گلاں، عزتاں دے کے گلاں، بلندیاں دے کے گلاں، درجات دے کے گلاں، کتاباں دے کے گلاں، صحیفے دے کے گلاں، ہاں مولا پھر کی کریے؟ اللہ فرماندا ہے تہاڈیاں شاناں تے ڈنگے بجدے ہون، لوگ تہاڈے کلمے پڑھدے ہون، ہر طرف تہاڈا چرچا عام ہو جائے، ادوں تہاڈے وچ میرا شاناں والا رسول آ جائے، مولا پھر کی کریے؟ اللہ میں جدوں میرا حبیب آ جائے ادوں اپنے کلمے بند کر کے میرے یار دا ذکر کرنا شروع کر دیا جائے۔ سبحان اللہ سبحان اللہ۔ کول نبیاں دی روح اقرار کر لیا، اقرار ہو گیا، پھر پتہ کی ہویا؟ آدم علیہ السلام آئے تو میرے نبی دا ذکر کر دے رہے، نوح علیہ السلام آئے تو میرے نبی دا ذکر کر دے رہے، شیس علیہ السلام آئے تو میرے نبی دا ذکر کر دے رہے، حضرت ابراہیم علیہ السلام دی واری آئی، اللہ فرمائے ابراہیم او ویلا یاد کر، یا اللہ کیڑا؟ فرمائے جدو جلاداں دا پہرا، ننگیاں تلوارا، نمرود دے ہواری تانوں لے کے جا رہے سن، ابراہیم تسی مڑ مڑ کے پیچھے ویندے سو، بار بار پیچھے ویندے سو، اساں پوچھیا ابراہیم اج بار بار پیچھے کی پہ ویندے ہو؟ ابراہیم تساں آکھیا اللہ وینا ما پیا، اج رشتہ دار بھی چھڈ گئے نہیں، اج محلے دار بھی چھڑ گئے نے، اج منو میرے یار بھی چھڑ گئے نے۔ وَاتَّخَذَ اللَّهُ إِبْرَاهِيمَ خَلِيلًا، اللہ فرمائے ابراہیم کی ہویا جے تینوں تیرے رشتہ دار چھڑ گئے نے، محلے دار چھڑ گئے نے، فکر نہ کر، آج تو پھر اللہ تیرا یار ہے۔ ابراہیم اسا تینوں خلیل آکھیا ہے، دوست رفیق ساتھی آکھیا ہے، ابراہیم تو میرا یار ہے، میں تیرا یار ہاں، تو میرا یار ہے۔ خلیل دا پنجابی جمانا یار ہے، اردو وچ دوست رفیق ساتھی ہے۔ حضرات توجہ دیا جائے، اللہ حکم ہوئے فرمایا میرا گھر بناؤ، خانہ کعبہ شریف ابراہیم تے جناب اسماعیل نے اللہ دا گھر بنایا، خانہ کعبہ شریف تیار کر رہے ہیں، اللہ دا گھر تعمیر کر گئے، دعا کی ہے ربنا وبعث فیہم رسولا،
اے مولا میں تیرا شانہ والا گھر تعمیر کر دیتا ہے، عزت و عظمت والا گھر بنا دیتا ہے، ہون اور رسول گھل دے جدے نال کعبے دیاں رونقاں لگ جانیاں نے۔ اجے میرے نبی نہیں آئے، ابراہیم علیہ السلام دی دعا چ ذکر، حضرت اسماعیل دی آمین وچ ذکر، سارے نبی میرے تے تواڈے نبی پاک دا ذکر کردے رہے، سارے نبی حضور دا ذکر، آدم تو لے کے عیسیٰ تک کل نبی پیغمبر رسول حضور دا ذکر کردے رہے۔ اللہ حضرت عظیم البرکت شاہ امام احمد رضا بریلوی رحمت الرحمان دی روح وجد وچ آئی، آپ نے بڑے کمال دی ترجمانی کی تھی، اللہ حضرت نے خوب عکاسی کی تھی۔ آپ آندے نے ملک کونین میں انبیاء تاجدار، ملک کونین میں انبیاء تاجدار، ملک کونین میں انبیاء تاجدار، تاجدار گیا کا ہمارا نبی سب سے اولا اعلیٰ، سارے جوان پڑھو، سب سے اعلیٰ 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 ہمارا نبی، تسی بھی سارے پڑھو، سب سے اعلیٰ اعلیٰ ہمارا نبی، سب سے بالا اعلیٰ ہمارا نبی، سرور کہوں کہ مالک مولا، کہوں تجھے باغ خلیل کا گل زیبا، کہوں تجھے خالق کا بندہ خلق کا مولا، کہوں تجھے آخر رضا نے ختم سخن اس پہ کر دیا، سب سے اعلیٰ اعلیٰ ہمارا نبی، سب سے اعلیٰ اعلیٰ ہمارا۔ بزم کونین کو خالق نے سجا رکھا ہے، بزم کونین کو خالق نے سجا رکھا ہے، اپنے محبوب کو نبیوں کا سلطان بنا رکھا ہے، پھر کیوں نہیں کھلتے لب تیرے تعریف محمد میں، پھر کیوں نہیں کھلتے لب تیرے تعریف محمد میں، چھوڑ تنقید کو، تنقید میں کیا رکھا ہے، سب سے اعلیٰ اعلیٰ ہمارا نبی، سب سے بالا اعلیٰ ہمارا۔ میرے پیر چراغ گولڑا سید نصیر الدین نصیر دے جدی امجد پیر مہر علی شاہ رحمت الرحمان نے حضور دا حسن و جمال تک تک کی اس طرح بیان کیتے، مکھ چند بدر شاہ شانی ہے، متھے چمک دی لاٹ نورانی ہے، کالی زلف تیک مستانی ہے، مخمور اکھی ہنمت بریاں، اس صورت نو میں جان آکھاں، جان آکھاں کہ جانے جہان آکھاں، سچی آکھاں دے رب دی میں شان آکھاں، جس شان تو شانہ سب بنیاں، سبحان اللہ ما اجمل کا ما احسن کا ما اکمل کا، کتھے مہر علی کتھے تیری سنا، کتھے مہر علی کتھے تیری سنا، کتھے مہر علی کتھے تیری سنا۔ ایتھے پاکستان وچ مولوی 1.5 سال وچ 1.5 گھتداری رکھ لیندا ہے تے مولوی آندا ہے نبی میرے ورگا، میں نبی ورگا، میں آکھیا اے ملا جی تسی بھی اپنے ابو ورگے نہیں ہو سکتے، تسی میرے محمد ورگے کیویں ہو سکتے ہو؟ اے ملا ایتھے تے جنہاں نے زندگی چ کبھی تہجد بھی نہیں چھڈی، او کہہ گئے نے کتھے مہر علی کتھے تیری سنا، کتھے مہر علی کتھے تیری سنا، کتھے مہر علی کتھے تیری سنا، گستاخ اکھی کتھے جا لیری یہاں، سب سے اعلیٰ ہو اعلیٰ ہمارا
نبی سب سے بالا ہو اعلی، ہمارا نبی سب سے بالا ہو اعلی، ہمارا یوں تو سارے نبی، ہاں یوں تو سارے نبی محترم ہے مگر سرور انبیاء تیری کیا بات ہے سب سے اعلیٰ ہو اعلیٰ، ہمارا سارے نبی میرے تے تواڈے نبی دا ذکر کردے رہے، اسی کی پہ کرنے ہیں؟ اسی بھی حضور دا ذکر پہ کرنے ہیں۔ اے ڈگراں برادران نے اپنے بزرگان دے سالے سواب واسطے محفل دا اہتمام کیتا ہے، یہ دا مقصد کی ہے؟ یا اللہ تم ہی راضی ہو جا، ہولی بولو کو سن نہ لوے، یا اللہ تم ہی راضی ہو جا تے تیرا محبوب بھی ساڑھے تے راضی ہو جائے، تے جے کدلے بیٹھے ہیں ساڑھی حاضری ہو جائے قبول۔ سیانے بندے میری گل نو سمجھ جان گے، جے بیٹھے ہیں او مدینے دیا تاجدارا تیرے غلام ہاں، اسی تیرا ذکر پہ کرنے ہیں، سونیا تیری یاد وچ لیٹنگ کیتی، ٹینٹ لائے، کلین وچھائے، سٹیج لگایا، مہمان آئے، عوام الناس آئی، سارے محبوبہ تیرے عاشق نے۔ جے کدلے ساڑی حاضری دا پہ جے نا مل تے حجابات اٹھن تو سونیا تیرا کی جاندہ ہے، اکھیاں ساڑیاں ترس گئیاں نے، محفلہ سجان دا مقصد ہے وہ کدلے حاضری منظور ہو جائے، اکھ لگ جائے تے دیدار رسول نصیب ہو جائے۔ حضرت خواجہ فرید صاحب نا کوٹ میٹھنا لے رہا ماں ساری رات ہیں جب بہ کے حضور دا ذکر کرنا، ساری رات ہی حضور دا ذکر کرنا، ذکر کردیاں ایک دن ایسی تار بجی تے بجی تار وچ خواجہ فرید کوٹ مٹھن دا تاجدار آندا ہے، اے محبوبہ سونیا ویکھ لے ساری دنیا سکھ نال ستی، میں اٹھ جاگا بخت جے میرے چنگے ہومن، بخت جے میرے چنگے ہومن، کیوں رواں میں اپنے اباگاں، اج اجڑی چوت وسادے میری، اج موڑ میرے والواگاں، سفنے وچ ایک وار جے آوے ساری عمر نہ جاگا، سفنے وچ او مدینے دیا تاجدارا، لجپالا اڈی کلا کے بہ گیا، کدلے منظوری ہو جائے، کدلے خطبہ پڑھن دی منظوری، کدلے قرآن دی آیات بینات پڑھن دی منظوری، کدلے نعت رسول مقبول پڑھن دی منظوری، کدلے نقابت جملیاں دی منظوری، کدلے دعائیہ کلمات دی منظوری۔ اے سونیا گناہگار سیاہکار بدعمال خطاکاراں بس تیرے نال لا بیٹھے ہاں، جے سفنے وچ ایک وار جاوے ساری عمر نہ جاگا، آوے ماہی تینوں اللہ لے آئے، ہن مدتاں ہویاں پڑھیاں، ہجر تیرے وچ اکھیاں روون، جویں ساون ماہ دیاں کنیاں، ہجر تیرے وچ اکھیاں روون، جویں ساون ماہ دیاں کنیاں، غلام فریدا رونا اس دن مکسی جدوں پجن کفن دیا تنیاں، غلام فریدا او مدینہ دیا تاجدارا، لجپالا مہربانا، اج تیری یاد کے اندر داتا گنج بخش علی حجلیری دی نگری کے اندر غلام بیٹھے ہوئے نے، منیا ساڈے ہتھاں کولوں بھی گناہ ہوئے نے، ساڈی اکھاں کولوں بھی گناہ ہوئے نے، ساڈے کناں کولوں بھی گناہ ہوئے نے، اساں قدم قدم تے گناہ کیتے، لجپالا
رات نو محفل سجا کے بہ گئے ساڈیاں زندگیاں دا مل پہ جائے گا جو تیرا فتوحا دے چہرے دا سانو دیدار ہو جائے. ایک اور شاعر عقیدت محبت ہجر وچ بولیا فیصلہ باد دا کمال کر دیتا صوفی سردار نے اخیر کر دیتی ہے انہیں آخیا کھلی رکھیے میں والی باری کھلی رکھیے میں والی باری اڈیک مینو اے مدنی دی کدو آوے گی آقا دی سواری کدو آوے گی آقا دی سواری اڈیک مینو اے مدنی دی اج دل میرا اے تھک تھک کردا او دان دا اقرار اجدا رات کٹیے اڈیک وچ ساری رات کٹیے اڈیک وچ ساری اڈیک سانو اے مدنی دی تسی بھی کہہ لو کھلی رکھیے اے نن والی باری ساڈے ول سونیا نگاہ کدو ہونیاں دسو منظور دعاواں کدو ہونیاں کیڑی دعا کھلی رکھیے میں نین والی باری کھلی رکھیے میں نین والی باری اڈیک مینو اے مدنی دی آکھی سونے نو ہوائے نی جے گزر ہووے میں مر کے بھی نہیں مردا آقا جے تیری نظر ہووے کھلی رکھیے میں نین والی باری. خدا دی قسمیں جیڑا محبوب نو دلوں یاد کرے کدی کدی تاراں ایسیاں جڑ جاندیاں نی حجابات اٹھ جاندے نے دیدار حضوری ہو جاندا ہے. اے گل پوچھنیاں حضرات گنج بخش فیضی عالم داتا صاحب نو پوچھ حضرت پیر مکی نو پوچھ حضرت پیر مہر علی گولڑوی چراغے گولڑا سید نصیر الدین نصیر علیہ رحمان پوچھ او لوکو اے گل پوچھنی جے غازی علم دین نو پوچھ لو او جدو جیل دا دروگا حضرات کنڈیاں لا کے تالے لا کے دیوے بند کر دیندے حضرات صدر دین آندے غازی جدو اسی دیوے بند کر دینے ہاں تیری ہنیری کوٹھری جو چاندن کا دا ہوتا ہے. لگیاں والیاں دیاں جدو لگ جان پھر حجابات اٹھ جاندے نے. کدی کدی محبوب دا دیدار نصیب انہاں نوں ہوندا ہے جنہاں دی پکی لگی ہوے ہیں. تو میں عرض کر رہا سا ذکر مصطفیٰ کل نبیاں ذکر کیتا موسیٰ علیہ السلام آئے ذکر عیسیٰ علیہ السلام آئے ذکر وقت گزریا محبوب دی آمد دا ویلا ہو گیا. ایتھے بڑی اچھی کہنا سی سبحان اللہ. میں میلاد شریف پڑھن لگا سانو بزرگاں دسیا کہ میلاد دی محفل کرائی ہوئے تو میلاد نہ پڑھیا جائے تو پورا سال تسلی نہیں ہوندی. ختم پڑھی دا نا ختم سیانیاں مائیاں تے سیانے بزرگ او ختم بڑی توجہ نہ سن دے نے جے وچ چمن والی ایت نہ پڑھیے ختم دی تسلی نہیں ہوندی. سیانے بندے سیانیاں مائیاں چمن والی ایت نہ پڑھیے. ہن تے بڑے بڑے بے ایمان ختم کھان لگ پے نے. میں کہ کھاندے ہو تو دعایا بھی کرو صرف کھان تے زور نہ رکھو دعایا بھی کرو. نہ تسی رشتہ دار بلاؤ نہ بلادری بلاؤ گھر وچ ہی ختم پڑھ کے گلی محلے چ اپنے بوہے تے بس تقسیم کر دیو. نہیں باہر تقسیم کرنا گھر ہی ختم پڑھ کے کھا لو پر دعایا ضرور کرو. ہیں توجہ ہوئے بڑی قابل غور. حضور دی ولادت دا ویلا ہو گیا تے کس دور وچ
کفر دے دور وچ جدو بچیاں زندہ دفن درگور کیتیاں جا رہی سن، ماں نو نیلام کیتا جا رہا سی، باپ نو نیلام کیتا جا رہا سی، این اس دور وچ حضور دی ولادت دا ویلا ہو گیا۔ حضور دی امی جان طیبہ طاہرہ امینہ کائنات حضرت آمینہ دیاں نے نور مصطفیٰ میرے بطن پاک دے اندر حضور دی آمد میرے بطن دے اندر منو اپنے کولوں بینی بینی خشبوواں دے ہلے پہ آؤندے نہیں۔ حضور دی امی جان آدیاں نے پہلا مہینہ میں رات نو ستی، ایک بزرگ آئے لمبا کا سفید لباس، چہرہ نور نلا نور، نہیں جان دی میں پوچھیا اے بابا جی تسی کون ہو؟ نی بیٹی آمینہ میں تیرا بابا آدم تینوں مبارک دین آیا ماں، تو نبیاں دے سلطان دی ماں بنن والی۔ حضور دی امی جان آندیاں نے پہلے مہینے آدم دی زیارت، دوسرے مہینے نوح دی زیارت، تیسرے مہینے شیش دی زیارت، چوتھے ماہ جناب حضرت ابراہیم جد الانبیاء دیاں اے زیارتاں تے مبارکہ من نبیاں دیاں 9 ماہ تک ہوندیاں رہیاں۔ آپ فرماندیاں نے ایک دن میریاں سہیلیاں صبح صبح آئیاں تے مینوں آندیاں نے آمینہ چل کھوہ تے پانی لے آئیے۔ میں اپنی سہیلیاں دے نال کھوہ تے پانی لین جانی ہاں، میریاں سہیلیاں میرے تو اگے اگے ٹردیاں جاندیاں نے، یکدم پیچھے آ جاندیاں نے، میں آنی سہیلیوں تانوں کی ہویا ہے یکدم پیچھے کیوں آ گئی ہو؟ حضرت آمینہ دیاں نے پیچھے کیوں آئی ہو؟ آندیاں نے آمینہ جدو تیرے اگے ٹرنیاں وا سانو سورج دی تپش پیندی ہے، جدو تیرے پیچھے آنیاں وا اودوں سانو سکون دی دولت مل جاندی ہے۔ حضور دی امی جان آندیاں نے جدو میں کھوہ تے پہنچنی ہاں میں وینی گیا میریاں سہیلیاں کھوہ وچ ڈول سٹدیاں نے، پانی بھردیاں نے، باہر کڈدیاں نے، لے کے ٹر جاندیاں نے، پر جدو میری واری آندی ہے میں کھوہ دے قریب ہونی ہاں پانی اچھل کے میرے قریب ہو جاندا۔ حضور دی امی جان فرماندیاں نہیں جدو میں پانی لے کے واپس آؤنی ہاں میریاں سہیلیاں جا رہیاں نہیں، تھلے پتھریلی زمین پتھراں دیاں نوکاں تے ٹوکاں پہ چبدیاں نہیں، انہاں مشکیزے گھڑے برتن چکے ہوئے نے، کوئی سجے ڈول دی کوئی کھبے ڈول دی ہے، میں پتھراں تے ٹردی جانی ہاں، جڑا پتھر میرے پیر دے تھلے ہوندا ہے اوہی پتھر نرم ہو جاندا ہے۔ حضور دی امی جان آندیاں نے ویلا گزردا گیا، چوتھا ماہ لگ گیا، میرے شوہر دا انتقال ہو گیا، میں رات نو کمرے چ جا کے جدو لیٹنا مینوں نیندر نہیں آوندی، شوہر دی یاد رہندی ہے، جناب عبداللہ دی یاد رہندی ہے۔ اللہ اکبر کبیرہ۔ آپ فرماندیاں نہیں دن تے میرا جیسا تیسا کر کے گھر دے کما کاجاں سہیلیاں چ بہ کے گزر جاندا ہے، لیکن رات پہنی میں کمرے چ لیٹنا میرے آنسو نکل آنے، میں رونا کرنا، مینوں جناب عبداللہ دی یاد آنی، جناب عبداللہ دی یاد وچ میں رہنا، نیندر نہیں آ رہی۔ ہفتہ گزر گیا، 2 ہفتے 3 ہفتے گزر گئی، مہینہ گزر گیا، 5واں ماہ لگ گیا، رات نو میں لیٹی معمولی جی میری ہزے اکھ لگی ہے، ہزے میں مکمل نہیں ستی، میری اکھ لگی ہے تو مینوں آواز آ رہی ہے اللہ اللہ اللہ، آندیاں نے میں اٹھ کے بہ گئی، میں ویکھن لگ پئی میرے کمرے وچ کون ہے جڑا اللہ اللہ پیا کردا ہے، مینوں کوئی نظر نہیں آیا، میں سین وچ ٹر گئی، میں سمجھی شاید کوئی سین وچ ہوے، میں سین وچ گئی، مینوں اوتھے بھی کوئی نظر نہیں آیا، میں آسمان دے پل منہ کر لیا، اے مولا میرے کمرے چ بھی کوئی نہیں، میرے سین وچ بھی کوئی نہیں، مگر تیرا نام کون پیا جپدا ہے، اللہ اللہ کون پیا کردا ہے۔ آواز آئی نی آمینہ اے کوئی ہور نہیں، تیرے بطن اندر میرا یار ہے جڑا اللہ اللہ پیا کردا ہے۔ حضور دی امی جان آندیاں نے
5ویں ماہ تو لے کے آخری ماہ 9ویں ماہ مینوں اللہ اللہ دی آوازاں ہوندیاں رہیاں آپ فرماندیاں ویلا گزردا گیا او وقت قریب تر قریب آ گیا حضور دی ولادت دا میرے کول کوئی عورت نہیں کوئی سہیلی نہیں کوئی دایا نہیں مینوں اثار محسوس ہوئے بچے دی ولادت دے تھوڑا جا ویلا گزریا کوئی عورت نہیں حیران پریشان چند کڑیاں گزریاں 4 بیبیاں میرے کول آ کے بہ گئیاں میں پوچھنیاں نہیں تسی کون ہو ایک آندی میں حوا ایک آندی میں آسیہ ایک آندی مریم ایک آندی میں حاجرہ نی آمینہ تینوں مبارک ہوئے اسی تیرے لال دیاں دائیاں مائیاں بن کے آیاں حضور دی امی جانا دیا نے پھر 10 حورا آ گئیاں میں 3 تو 4 منٹ توڑے ہور لینے نے بس پوری توجہ دے لیا جی حضور دی امی جانا دیا نے پھر 10 حورا آ گئیاں انہیں میرا کے طواف کیتا میں نے ایک شربت دا پیالہ دیتا رنگت دودھ والی میں پیتا دے شاید نہ زیادہ میٹھا میں نے تسلی ہو گئی تھوڑا جا بیلا گزریا خارجا منی نور میرے پتنے پاک جو نور خارج ہویا یعنی حضور دی جلوہ گری ہو گئی اتنا نور پھیلیا حضور دی آمد اتے اینا نور پھیلیا میں جدر وینیا ہر طرف نور ہی نور مشرق نور مغرب نور شمال نور جنوب نور نور کیوں نہ ہوگا نور ازلی چمک گیا غائب اندھیرا ہو گیا جی نور ازلی چمک گیا غائب اندھیرا ہو گیا جی کملی والا آ گیا جی کملی والا آ گیا ہر تھاں سویرا ہو گیا جی کملی والا آ گیا ہر تھاں سویرا ہو گیا حضور دی امی جانا دیا نے سرکار نو میں ویکھیا حضور ناتے دوتے پیدا ہوئے نہیں ماں زاگ دے سرمے دے ڈورے پہ ہوئے نے مانگ نکلی ہوئی ہے سونے کولوں خوشبوواں دے ہلے پہ اوندے نے مبارک باد دین واسطے مکے دیاں سہیلیاں دائیاں بہنا آ رہیاں نے ایک دائیاں دا جونڈ مکے وچ داخل ہو رہی ہے انہاں دائیاں وچ ایک غریب نی جئی کچی کلی دی مالکہ جدا نا حلیمہ سادی ہے خیال آ رہے ہے حلیمہ نو تو بھی کمزور تیری سواری بھی کمزور پیشہ ٹر جل ساریاں دائیاں امیر امیر ردم نال ساریاں دائیاں امیر امیر لوکاں دے بچے لے کے پیشہ واپس پیاں ہوندیاں نے متے تیرے واسطے کوئی نہ بچیا ہوئے چل پیشہ ٹر جل کدلے پھیرا نہ پوی خیال آ رہا ہے آواز آ رہی ہے نی حلیمہ اج پیشہ نہ جاویں اج تے تیری قسمت دا ستارہ چمکنا ہے آواز آ رہی ہے واہ واہ نی حلیمہ اے تیرے تے اج کرم کمایا جانا ہے ایک یکتا تیری جھولی وچ اج گوہر پایا جانا ہے اندر میں چلی گئی مکے دے بار سواری پتی سرکار دے کر گئی اندر گئی مبارکباد دیتی سلام دیتی میں آکھیا آمینہ اپنے لال دی زیارت کرا مینوں سرکار دے کمرے چ لے گئیاں حضور انی کمبل دے تھلے آرام فرما لے جو ہی جناب آمینہ نے سرکار دے چہرے تو انی کمبل پیشا کیتا حلیمہ دی میں ویندی رہ گئی ایڈا سونا چہرہ ایڈا نورانی چہرہ ودوہا مکھڑا ول لہل زلف ماں زاغ دا کجلا پایا ہے رل مل سارے کہہ دینے واہ رب نے یار سجایا ہے تے گل میں تھے مکان لگا رب آکھیا سونے محبوبہ سارے نبی میں اپنی مرضی نال بنائے نے پر تینوں میں تیری مرضی نال بنا منائے
دس سونے یا محبوبہ تینو کنج دا بناواں میں اگو نور محمد بول کے جواب چا دیتا تخیل شاعر دا ویکھو انج دا بنا تو مولا مینو میری جان جہانا دی جان ہووے جدو میں بولا اودو تو بولے جدو تو بولے اودو میں بولا پاوے میں بولا پاوے تو بولے پاوے میں بولا پاوے تو بولے پاوے میں بولا پاوے تو بولے جدو میں بولا اودو تو بولے جدو تو بولے اودو میں بولا پاوے میں بولا پاوے تو بولے پاوے میں بولا پاوے تو بولے ساڈے دعا دی ایک زبان ہووے میری تو تہاڈی سب دی حاضری قبول فرمائے اللہ تانوں سلامت رکھے اور دوگراں برادران دے بزرگاں دی اللہ بخشش فرمائے مغفرت فرمائے اس محفل دی برکات دا صدقہ اس پورے ٹون اتے اللہ رحمتاں دا نزول فرمائے اور انہاں دے گھر وچ اللہ برکتاں دا خاص نزول تمام میرے سمیت جتنے حاضرین و سامعین نے پڑھن والے نے سنن والے نے سنان والے نے انتظام کرنے والے نے ساؤنڈ چلان والے نے مووی والے نے جو کوئی انتظام کرنے والا یا جلسہ سنن والا اللہ سب دی حاضری قبول فرمائے وما علیہ الا